الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين.
ایمان والو اگر آئے تواڈے کول کوئی فاسق انسان کوئی خبر لے کے فتبینوا پس تسی تحقیق کر لو. اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. سورہ الحجرات دی ایک آیت دا کچھ حصہ تواڈے سامنے تلاوت کیتا ہے. سورہ الحجرات دیاں چند آیات آج دے خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کرنا چاہنا. اللہ وحدہ لا شریک نے اس سورت دے اندر متعدد ایسے مسائل بیان فرمائے نے کہ جنہ مسائل تے عمل پیرا ہو کے معاشرہ بہت ساریاں خرابیاں اور بہت ساریاں برائیاں تو بچ سکتا ہے. اللہ تعالیٰ نے جو باتاں اس سورت دے اندر بیان کیتیاں نے انہاں وچوں چند ایک تواڈے گوش گزار کرنا چاہنا. ایک تے اللہ نے اس سورت دے اندر اہل ایمان نو اس بات دا حکم دیتا ہے کہ اگر کوئی فاسق انسان تواڈے کول کوئی خبر لے کے آئے تے او دی خبر دی تحقیق کر لو کہ تسی تحقیق تو بغیر اس خبر دا ایکشن لے کے کسے پریشانی اور کسے مصیبت دے اندر گرفتار نہ ہو جاؤ. اس آیت دا پس منظر اس طرح ہے کہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے بعض صحابہ نو مختلف قبائل اور مختلف لوگاں دی طرف زکوٰۃ وصول کرنے واسطے روانہ کیتا. جنہاں نو زکوٰۃ وصول کرنے واسطے بھیجیا انہاں وچوں ایک بندے نو کسے دوسرے آدمی نے خبر دیتی کہ تسی جنہاں کولوں زکوٰۃ وصول کرن جا رہے ہو وہ تے زکوٰۃ دینا ہی نہیں چاہ رہے، انہاں تے زکوٰۃ دین تو انکار کر دیتے. اس صحابی رسول نے جدوں اس بندے دی بات سنی انہیں اگے جان دی بجائے واپس پلٹ آیا تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آ کے خبر دیتی کہ فلاں قبیلے والیاں نے زکوٰۃ دین تو انکار کر دیتا ہے. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک لشکر تیار کیتا اور او دی ذمہ داری لگائی کہ جاؤ فلاں قبیلے والیاں نے زکوٰۃ دین تو انکار کیتا ہے، تسی جا کے انہاں تے حملہ کرو، کیونکہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تعلیمات دے مطابق جیڑا زکوٰۃ دا منکر ہو جاندہ ہے وہ اسلام تو خارج ہو جاندہ ہے.
اور نبی علیہ الصلوۃ والسلام نے منکرین زکات دا محاسبہ کیتا ہے، انہاں دا گھراؤ کیتا ہے، انہاں دے خلاف اعلان جنگ کیتا ہے۔ جدوں لشکر روانہ ہویا تے اسے قبیلے دے لوگ اپنیاں زکاتاں لے کے تے نبی علیہ الصلوۃ والسلام وال آ رہے نے۔ ملاقات ہوئی رستے دے اندر، انہاں کہا جی کتل جا رہے ہو؟ انہاں کہا تواڈے ال چلے ہاں، تساں زکات دین تو انکار کر دیتے۔ وہ کہنے لگے جی اسی تے انتظار کر کر کے جدوں ساڈے کول بندہ آیا کوئی نہیں تے اسی تے زکات اپنے مال دی کڈ کے تے آپ نبی پاک علیہ السلام وال جا رہے ہیں کہ سونیا ساڈے مال دی زکات وصول کر لو۔ جدوں بات میرے پیغمبر علیہ السلام تک پہنچی تے اللہ تعالیٰ نے اس مقام تے انہاں آیتاں نو نازل فرمایا کہ اے ایمان والیو، ان جاءکم فاسقم بنبأ فتبینوا، اگر کوئی فاسق انسان جدے ایمان تو تسی واقف نہیں، جدے اسلام تو تسی آگاہ نہیں، اور او بندہ صحیح معنی اچ مومن تے مسلمان نہیں، اگر ایسا بندہ کوئی تواڈے کول خبر لے کے آندا ہے تے تسی اودی خبر تے ایکشن لین تو پہلا تحقیق کر لیا کرو۔ ایسا نہ ہوئے کہ تسی بغیر تحقیق تو اس انسان دی خبر تے ایکشن لے لو اور تسی حملہ کر دیو۔ ان تصیبوا قوما بجہالہ، تے اپنی جہالت دی وجہ اور لا علمی دی وجہ تو تسی کسے قوم نو بغیر قصور تو قتل نہ کر دیو۔ فتصبحوا علی ما فعلتم نادمین، اگر ایسا ہویا تے تسی اپنے فعل تے بڑے نادم ہوو گے، پشیمان ہوو گے۔ اس واسطے آئندہ تو میرے رب نے قانون بنا دیتا ہے کہ جدوں بھی کوئی انسان تو آڈے کول خبر لے کے آئے، اور بالخصوص وہ خبر لے آن والا بندہ فاسق ہوئے، فاجر ہوئے، صحیح معنی اچ مسلمان نہ ہوئے، تے فرمایا پہلا وہ دی خبر دی تحقیق کرو۔ تحقیق کرن تو بغیر تسی اس خبر تے یقین کر کے رد عمل دا اظہار نہ کرو کہ اگر بعد وچ پتہ لگا کہ خبر تے جھوٹھی سی، پھر تانوں ندامت اٹھانی پے گی، تانوں پشیمانی اٹھانی پے گی، تانوں شرمندگی دا سامنا کرنا پائے گا۔ آج ساڈے اس معاشرے دے اندر بڑے سارے معاملات ایسے نے، بڑیاں ساریاں خرابیاں ایسیاں نے کہ جنہاں خرابیاں دے پیچھے سبب اے ہی بات ہے جدا اللہ نے حکم دیتا ہے اسی وہ دیتے عمل نہیں کر دے۔ اللہ نے کہا تو آڈے کول کوئی بھی بندہ کوئی خبر لے کے آئے، بالخصوص اگر کوئی گناہگار فاسق و فاجر قسم دا بندہ تو آڈے کول کوئی خبر لے کے آئے تے او دی خبر دی پہلے تحقیق کرو، تصدیق کرو کہ آیا یہ بندہ سچ بول رہا ہے کہ جھوٹ کہہ رہا ہے، صحیح کہہ رہا ہے کہ غلط بیانی کر رہے ہیں۔ اور آج بڑیاں ساریاں ساڑے معاشرے چ لڑائیاں، جھگڑے، فساد، قتل و غارت گری اور ایک دوسرے تو دوریاں صرف اس وجہ تو نے کہ جدوں شرارتی قسم دے لوگ ایسیاں خبراں لے کے آندے نے جیڑیاں زیادہ تر جھوٹ تے مبنی ہوندیاں نے، اسی انہاں دیاں خبراں نو سچ سمجھ کے تے انہاں لوگاں دے نال ناراضگی کر لینے ہاں کہ جنہاں لوگاں دے نال ساڈا پہلا تعلق بڑا اچھا ہوندا ہے، اسی اپنی رشتہ داریاں بگاڑ بیٹھنے ہاں، اسی اپنے تعلقات خراب کر لینے ہاں، صرف کس بنیاد تے انہاں جھوٹیاں خبراں دے پیچھے لگ کے۔ اور اسی واسطے میرے رب نے مینوں اور تانوں اور قیامت تک آن والے مسلمانوں نو اس بات دا حکم دے چھڑے ہے، یا ایھا الذین آمنوا
ان جاءکم فاسقم بنبأ فتبینوا ان تصیبوا قوما بجہالہ فتصبحوا علی ما فعلتم نادمین۔ اے ایمان والیو، جدوں تواڈے کول کسے دے متعلق کوئی غلط خبر آئے، کوئی بری خبر آئے، یا کوئی برا انسان، کوئی فاسق و فاجر انسان تواڈے کول کسے دی کوئی خبر لے کے آئے تے تسی اس خبر تے یقین کرن تو پہلے او دی تحقیق کر لیا کرو، او دی تصدیق کر لیا کرو۔ جدوں تسی تحقیق کرو گے، تصدیق کرو گے، تو انہوں پتہ چل جائے گا کہ بات صحیح ہے کہ غلط ہے، بات سچی ہے کہ جھوٹھی ہے۔ پھر تسی جھوٹیاں باتاں ہوتے ایکشن لے کے تے اپنے معاملات نو خراب نہیں کرو گے، جھوٹیاں باتاں تے رد عمل دا اظہار کر کے اپنے معاملات نو نہیں بگاڑو گے، تسی اس بگاڑ تو، اس فساد تو بچ جاؤ گے اگر تسی تحقیق کرنی شروع کر دیو۔ اور میرا یہ دعویٰ ہے کہ میں اس چیز نو سمجھے ہے کہ اگر تحقیق دا سسٹم شروع کر لیا جائے گھراں دے اندر، اور صرف گھراں دے اندر ہی نہیں، باہر معاملات دے اندر، اپنے مذہبی معاملات دے اندر، اپنے دین دے معاملات دے اندر، اپنے رشتہ داراں دے معاملات دے اندر، اپنے تعلقات دے معاملات دے اندر اگر تحقیق کرنی شروع کر دیتی جائے، بندہ بڑے سارے نقصان تو بچ جاندہ ہے، بڑیاں ساریاں لڑائیاں جھگڑیاں تو بچ جاندہ ہے، بڑے سارے فساد تو بچ جاندہ ہے، بڑیاں ساریاں خرابیاں تو بچ جاندہ ہے۔ دین دے معاملے دے اندر اگر اسی تحقیق کریے تے بڑیاں ایسیاں رسماں، بڑے ایسے رواج، بڑے ایسے معاملات جنہاں اج دے دور دے مولویاں نے دین دا نام دے دیتا ہے، اگر اسی تحقیق کریے تے سانو پتہ چلے گا کہ انہاں رسماں دا دین نال تعلق ہی کوئی نہیں، انہاں رواجاں دا دین اسلام نال کوئی لنک ہی کوئی نہیں، تعلق ہی کوئی نہیں، ایویں انہاں نو دین دا نام دے دیتا گیا ہے۔ خوشی دے موقع تے کئی قسم دیاں رسماں تے رواج جنہاں نو دین دا نام دے دیتا گیا ہے، مرنے دے موقع تے کئی قسم دے رسم تے رواج جنہاں نو دین دا نام دے دیتا گیا ہے، اور قوم انہاں رواجاں دے اندر مبتلا ہے۔ اگر تحقیق کی جائے تے ایک قوم انہاں ساریاں غلط باتاں تو محفوظ ہو سکتی ہے۔ اللہ مینوں تانوں ساریاں نو اس تحقیق والے عمل وچ اللہ سانو داخل ہون دی توفیق عطا فرمائے۔ ہر بات دی تحقیق کرو، دنیا دے معاملات دی تحقیق کرو، دین دے معاملات دی تحقیق کرو، مذہبی معاملات دی تحقیق کرو، مسائل دا تانوں پتہ چلے اونا مسائل دی تحقیق کرو کہ آیا وہ مسئلہ قرآن و سنت دا ہے یا نہیں، آیا وہ مسئلہ اللہ اور اس کے رسول نے دسیا کہ نہیں۔ اس تحقیق نل اسی جہالت تو بچ جاواں گے، اس تحقیق نل اسی بدعات تو بچ جاواں گے، اس تحقیق نل اسی شرک تو بچ جاواں گے، اس تحقیق نل اسی خرافات تو بچ جاواں گے، اس تحقیق نل اسی ایک دوجے دے خلاف بدگمانیاں اپنے دل وچ پیدا کرن تو بچ جاواں گے۔ اس تحقیق دی وجہ تو اسی آپس دے لڑائیاں جھگڑیاں تو فسادہ تو بچ جاواں گے۔ اللہ مینوں توانوں ہر معاملے چ تحقیق کرن دی توفیق عطا فرمائے۔ اور اے تو اگلی آیت دے اندر نا میرے رب نے حکم جڑا دیتا ہے وہ بھی سن لو۔ مولا فرماندے نے وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون۔ اللہ فرماندے نے جان لو تواڈے اندر اللہ دے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم موجود نے، تے میں تانوں حکم دینا
کہ میرے رسول دی اطاعت کرو، میرے رسول دی فرما برداری کرو، میرے رسول دے آکھے لگو۔ اب میرے پیغمبر دے پیچھے چلو، پیغمبر نو اپنے پیچھے نہ چلاؤ۔ میرے نبی دے پیچھے چلو، نبی نو اپنے پیچھے نہ چلاؤ۔ آنکھوں کہ جی یہ کتے لے گیا، نبی نو اپنے پیچھے نہ چلاؤ۔ اللہ نے ایسے مقام تے فرمایا لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ، اگر میرا نبی تہاڈیاں گلاں منے اکثر معاملات دے اندر، فی کثیر من الامر، اکثر معاملات دے اندر میرا نبی اونجی کرے جویں تسی آندے ہو، اکثر معاملات دے اندر میرا پیغمبر اوہی کرے جو تسی آندے ہو، تو پھر نتیجہ کی نکلے گا لعنتم، تسی مشقت وچ پے جاؤ گے، تسی مشکل وچ پے جاؤ گے، تسی پریشانی وچ پے جاؤ گے۔ اس واسطے نبی نو اپنے پیچھے نہ چلاؤ، اللہ دے نبی دے پیچھے چلو۔ نبی نو اپنے پیچھے نہ چلاؤ، تسی نبی دے تابع دار بن جاؤ۔ اگر تسی نبی دے تابع دار، نبی تواڈے پیچھے چلے گا، نتیجہ کی نکلے گا تواڈے لئی مشکلاں، تواڈے لئی مشقتاں، تواڈے لئی پریشانیاں پیدا ہون گیاں۔ تے جے تسی نبی پاک دے پیچھے چلو گے تو پھر کی ہوئے گا؟ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ جے نبی تواڈے پیچھے چلے، تواڈیاں گلاں منے گا تے تسی مشکل وچ پے جاؤ گے، تسی دقت وچ پے جاؤ گے، تسی پریشانی وچ پے جاؤ گے۔ تے جے تسی نبی پاک دے تابع دار بن جاؤ گے، جے تسی نبی پاک دے پیچھے چلو گے، جے تسی نبی پاک دی فرما برداریاں کرو گے، جے تسی نبی پاک دے نقش قدم تے چلو گے، تے پھر کی ہوئے گا؟ فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ اگر تسی نبی پاک علیہ السلام دے پیچھے چلو گے، نبی پاک علیہ السلام دی اطاعت کرو گے، نبی علیہ السلام دی فرما برداری کرو گے، تے اللہ قیامت والے دن توانو اللہ انعام یافتہ لوگاں دا ساتھ عطا فرما دے گا، نبیاں دا ساتھ اللہ دے دے گا، صدیقاں دا ساتھ رب عطا کر دے گا، شہیداں دا ساتھ اللہ دے دے گا، صالحین دا اللہ ساتھ عطا فرما دے گا۔ فرمایا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، اللہ اینا دیاں رفاقتاں بڑیاں اچھیاں رفاقتاں توانو دے کے اللہ اپنی جنت دا داخلہ نصیب فرما دے گا۔ یعنی اگر نبی نو اپنے پیچھے چلاؤ گے، مشقتاں ہون گیاں، مشکلہ ہون گیاں، پریشانیاں ہون گیاں، تے جے نبی دے پیچھے چلو گے تے اللہ دنیا تے آخرت دی کامیابی تے کامرانی عطا فرما دے گا۔ اللہ سانو نبی علیہ السلام دے پیچھے چلن دی توفیق عطا فرمائے، رب سانو قرآن دی تابع داری کرن دی توفیق عطا فرمائے۔ اور ساڈا بھی تے حال اج کثرت دے نال یہی ہے نا، اکثر لوگ اپنے آپ نو بدل کے دین اسلام دے مطابق نہیں بناندے، بلکہ دین دے مسئلے بدل کے دے اپنی مرضی دے مطابق بنان دی کوشش کرتے ہیں۔ اکثر لوگ انج کرتے ہیں، اے دروازہ سامنے کھول دیو، اکثر لوگ انج کرتے ہیں کہ اپنے آپ نو نہیں بدل دے، کہ اپنے آپ نو بدل کے تے اللہ تے اور رسول دے احکامات دے مطابق بنا لین، جویں اللہ کہندے انج کر لین، جویں رسول اللہ کہندے نے انج کر لین، اپنا آپ نہیں بدل دے، دین نو بدلن دی کوشش کردے نے، قرآن نو بدلن دی کوشش کردے نے، رسول اللہ علیہ السلام دیاں احادیث نو بدلن دی کوشش کردے نے، اپنا آپ نہیں بدل دے، دین بدل دیندے نے۔ نتیجہ کی نکل دے؟ گمراہ ہو جاندے نے۔ نتیجہ کی نکل دے؟ مشکلات وچ پے جاندے نے۔ نتیجہ کی نکل دے؟ اللہ اور اس دے رسول دیاں
ناراضگیاں انہوں نصیب ہوندیاں نے، چاہیے تے ہے کہ اپنا آپ بدلیا جائے، جویں قرآن کہندا ہے انج منیا جائے، جویں رسول اللہ فرماندے نے انج منیا جائے۔ اللہ سانو اپنا آپ بدل کے نبی پاک دا تابعدار بنان دی اپنے آپ نو توفیق عطا فرمائے۔ اگلیاں آیتاں دے اندر اس صورت وچ میرے رب نے متعدد مسائل بیان فرمائے نے۔ 2 آیتاں میں پڑھن لگا، 6 مسئلے رب نے ان آیتاں وچ بیان کیتے نے، اور اگر انہاں مسئلیاں تے عمل کر لیا جائے تے بڑیاں ساریاں خرابیاں تو اسی بچ سکنے، بڑیاں ساریاں فساد تو، بڑے سارے جھگڑیاں تو اسی بچ سکنے۔ او بھائی تم ادھر آ جاؤ، یہ بچے اٹھ کے نا ادھر سے، ادھر سامنے آ جاؤ، اٹھو اٹھو، شاباش، آ جاؤ سامنے آ جاؤ۔ اگلی آیتاں سماعت فرماؤ۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منہم۔ اے بھی سورۃ حجرات دے دوسرے رکوع دیاں آیتاں نے، پہلا جڑیاں 2 سنائیاں نے پہلے رکوع دیاں نے، اور دوسرے رکوع دیاں سماعت فرما لو۔ یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منہم ولا نساء من نساء عسى ان یکن خیرا منہن ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم یتب فاولئک هم الظالمون۔ تینوں حکم اللہ نے اس آیت جیتے نے، ایک دوسرے رکوع دی آیت ہے۔ اللہ فرماندے نے اے ایمان والے ہو، لا یسخر قوم من قوم، کوئی قوم کسے قوم دا مذاق نہ اڑائے، ولا نساء من نساء، کوئی عورت کسے عورت دا مذاق نہ اڑائے۔ ہو سکتا ہے تسی جس قوم دا مذاق اڑا رہے ہو عسى ان یکونوا خیرا منہم، ہو سکتا ہے وہ قوم اللہ دے کاغذاں دے اندر تواڈے نالوں بہتر ہوئے۔ ولا نساء من نساء، کوئی عورت کسی عورت دا مذاق نہ اڑائے، عسى ان یکن خیرا منہن، ہو سکتا ہے وہ عورتاں جنہ دا مذاق اڑا رہے ہو اور تواڈے نالوں اللہ دے کاغذاں دے اندر تواڈے نالوں بہتر ہون، اعلیٰ ہون۔ میرے رب نے اے حکم جڑا دیتا ہے اے بڑا گہرا ہے، اینو سمجھن دی ضرورت ہے۔ کیا ہے؟ فرمایا کوئی قوم کسی قوم دا مذاق نہ اڑائے، کوئی عورت کسی عورت دا مذاق نہ اڑائے۔ مذاق اڑانا اور چیز ہے، مزاح کرنا اور چیز ہے۔ ایک ہے مزاح کرنا، مزاح دے اندر جھوٹ نہیں ہوندا، مزاح دے اندر اگلے بندے نو نیچا دکھلانا مقصود نہیں ہوندا، مزاح دے اندر دوسرے بندے دی ذلت اور رسوائی مقصود نہیں ہوندی، بلکہ مزاح دے اندر وقتی طور تے تھوڑا مسکرانا، ہنسنا یا کو تھوڑا طبیعت نو فریش کرنا مقصود ہوندا ہے۔ مزاح دیکھو نا میرے پیغمبر نے کیتا ہے اور جھوٹ نہیں بولیا، مزاح کیتا ہے، غلط بیانی نہیں کی تھی، مزاح میرے پیغمبر نے کیتا ہے لیکن اگلے دی عزت نو خراب نہیں کیتا۔ ایک بی بی آئی اللہ دے پیغمبر علیہ السلام کول، بوڑھی مائی آ کے آندی ہے اللہ دے نبی دعا فرماؤ کہ اللہ مینوں جنت دے چھڑے، تے نبی پاک علیہ السلام فرماندے نے مائیاں تے جنت وچ نہیں جانا۔ وہ بڑی پریشان ہو گئی، کہنے لگی اللہ دے نبی میں جنت وچ، پھر دا مطلب نہیں جاواں گی؟ آپ مسکرا پہ فرمایا اللہ تعالیٰ جوان کر کے جنت داخلہ عطا فرمائے گا، یعنی مائیاں نہیں جانا، رب جوان کر کے جنت وچ بھیجے گا۔ انہیں مزاح ہے، نبی پاک مسکرائے نے، بی بی بھی خوش ہو گئی ہے، لیکن میرے نبی نے غلط بیانی نہیں کی تھی، جھوٹ نہیں بولیا، انہوں ذلیل نہیں کیتا، انہوں نیچا نہیں دکھایا، او دی حرمت نو پامال نہیں کیتا۔ آج جی میں تے مذاق اسی کرنے ہیں نا، اے مذاق تے اوچھے قسم دے مذاق، اور جناب جھوٹ تے مبنی مذاق، غلط بیانی تے مبنی مذاق،
اگلے بندے نو ذلیل و رسوا کرنے والے مذاق یہ بالکل اسلام کے اندر جائز نہیں۔ میرے رب نے مذاق اڑان تو منع کیتا ہے، مزاح دی اجازت دیتی ہے۔ ایک بندہ آیا آ کے آندے اللہ دے نبی نو مینوں اونٹ دیو، آپ فرماندے نے اساں تینوں اونٹ دا بچہ دینا۔ او بندہ ماڑا سی، کہنے لگا اونٹ دا بچہ دیو گے تو میں پالدا رہاں گا، کدوں پلے گا، کدوں جوان ہوئے گا، تے کدوں میں دے کول کام لواں گا، مینوں تے اونٹ چاہیے کہ مزدوری وغیرہ کرنے واسطے، تسی مینوں اونٹ دا بچہ پہ دیندے ہو۔ پر میں تے جڑا اونٹ ہے اونٹ دا بچہ نہیں بھائی، جڑا اونٹ تینوں اساں دینا وہ بھی تے کسے اونٹ دا بچہ ہی ہے نا۔ ہاں جی، مذاق بھی ہو گیا ہے پر جھوٹ کوئی نہیں، غلط بیانی کوئی نہیں۔ یہ دے اندر اگلے بندے نو ذلیل و رسوا کرنا مقصود نہیں، یہ ہے مزاح، یہ دی اسلام نے اجازت دیتی ہے۔ پر ایک مذاق اڑانا، اور مذاق اڑان وچ کی ہوندا ہے، اگلے بندے دی تحقیر ہوندی ہے، انہوں حقیر سمجھا جاندا ہے، انہوں ذلیل کیتا جاندا ہے، انہوں رسوا کیتا جاندا ہے، او دی عزت پمال کیتی جاندی ہے۔ اور مذاق دے اندر زیادہ تر جھوٹ ہوندا ہے، غلط بیانی ہوندی ہے، فراڈ ہوندا ہے، دھوکا ہوندا ہے۔ اس واسطے میرے اللہ نے اس چیز تو منع فرما دیتا ہے۔ کی آکھے ہے؟ فرمایا یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسیٰ ان یکونوا خیرا منہم، اے ایمان والےو کوئی قوم کسے قوم دا مذاق نہ اڑائے، ہو سکتا ہے جس قوم دا تسی مذاق اڑا رہے ہو وہ اللہ دے ہاں تواڈے نالوں بہتر ہوئے۔ عموماً ساڈیاں برادریاں قوماں دے اندر کئی ایسیاں ہوندیاں نے جنہاں نو کم تر سمجھیا جاندا ہے، آ موچی نے، آ ماچھی نے، آ نائی نے، آ جلائے نے، آ انصاری نے، آ کمیہار نے، ہاں جی آ فلانے نے فلانے نے، انہاں نو کم تر سمجھیا جاندا ہے، اور دوجیاں برادریاں والے سمجھدے نے اسی بڑے اچھے ہاں، تے انہاں نال مذاق اڑاندے نے، مثالاں انہاں تے بنیاں نے، انہاں تے لطیفے بنے نے۔ حالانکہ رب نے آکھیا ہے ہو سکتا ہے اللہ دے کاغذاں جو تواڈے نالوں بہتر ہون۔ کئی جلائے ایسے نے جیڑے بڑے بڑے جٹاں نالوں اللہ دے ہاں زیادہ عزت والے نے۔ ایک جٹ رب دا نافرمان ہوئے تے جلایا فرما بردار ہوئے، عزت والا کون ہے اللہ دے ہاں؟ وہ جیڑا فرما بردار ہے وہ عزت والا ہے نا، تے جٹ نو تے رب نے نافرمانی دی وجہ تو چھوڑ چھڑنا جہنم وچ۔ ایک سید ہوئے، دوجے پاسے نائی تے موچی ہوئے، سید میرے نبی دا دشمن ہے تے نائی تے موچی میرے نبی دا تابع دار ہے، جنت وچ کون جائے گا؟ اور جڑا تابع دار ہے وہ نہیں جانے نا۔ ابو لہب سید نہیں سی میرے نبی دا سکا چاچا، ابو لہب سید ایسی کہ نہیں، مکے دا سردار، سید قریشی خاندان دا، بنو ہاشم قبیلے دا۔ اللہ نے کیا کہ تبت یدا ابی لہب و تب، اور تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، او ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان۔ اللہ اللہ، تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب، اے جیڑا مال تو کمانا ہے اس مال نے تیرے کم نہیں آنا، سیسلا نارن سات لہب، تو شولے مار دی آگ وچ جا ڈگنا ہے، وامرأتو حمالت الحطب، اے دی بیوی بھی میرے نبی دی دشمن ہے، انہیں اپنی ہوئی رسی نال پھا لے کے مر جانا ہے۔ فرمایا اے میرے رب نے فرما دیتا ہے ابو لہب جو دے خاندان دے متعلق، حالانکہ سید قریشی بنو ہاشم ہے اور میرے نبی دا سکا چاچا ہے، لیکن میرے نبی دا دشمن ہے، میرے پیغمبر دے دین دا مخالف ہے، مشرک ہے، میرے پیغمبر دے دین دی سب تو پہلا مخالفت کرنے والا ہے۔ اللہ نے کہنے جہنم میں جانا ہے۔ تے دوجے پاسے ایک بلال ہے، حبشی ہے اور غلام ہے، وکدا وکاندہ آیا ہے، نہ کوئی حسب نہ کوئی نسب، نہ کوئی شکل نہ کوئی صورت، نہ کوئی رنگ، نہ کوئی بڑا کوئی مالدار، غلام ہے، غریب ہے، فقیر ہے۔ تے میرے رب میرے پیغمبر علیہ السلام فرماندے نے بلال میں معراج دی راتی جنت وچ گیا تے اوتھے کسے دے چلن دی آواز آ رہی، میں جبرائیل علیہ السلام نو پوچھیا جبرائیل اے آواز کی دی ہے؟ فرمایا سونیا تواڈے غلام بلال دی آواز ہے۔ ٹردا زمین تے وے
آواز کتھے آ رہی ہے؟ جنت وچ. کیوں جی؟ ایدا قبیلہ کسی نو پتہ ہے؟ ایدی برادری، ایدا خاندان، ایدا کوئی حسب و نسب، کوئی بڑا شان و شوکت، بڑا مال و دولت، بڑا کو رنگ روپ؟ ایتھے گلاں برادریاں تے خانداناں تے مل نہیں پیندا. اللہ دے ہاں مل پیندا تے ایمان تے تقوی تے پیندا ہے. اللہ یہ ویندا ایمان کیدا ہے، تقوی کیدا ہے، پرہیزگاری کیدی ہے، میری محبت کیدے دل وچ ہے، میرا پیار کیدے دل وچ ہے. اس واسطے رب کہندا کوئی قوم کسے قوم دا مذاق نہ اڑائے، انہوں ہیچ نہ سمجھے. کوئی قوم کسے قوم نو کم تر نیواں نہ سمجھے. ہو سکتا ہے جنہوں نیواں سمجھنے وہ اللہ دے ہاں تیرے نال اونچا ہوئے. اسی طرح بیبیاں نو فرمایا کوئی بیبی کسے دوجی بیبی نو اپنے تو کم تر تے ہیچ نہ سمجھے. ہو سکتا ہے وہ بیبی جنہوں تو نیواں سمجھ رہے ہو تیرے نال اونچی شان والی ہوئے اللہ دے ہاں. ایک حکم رب نے دیتا ہے. دوجا حکم فرمایا لا تلمزوا انفسکم، ایک دوجے تے عیب نہ لگایا کرو، ایک دوجے دیاں عیب جوئیاں نہ کریا کرو، او دیاں کمیاں تلاش کر کے او دے تے عیب لا کے انہوں ذلیل کرنا، رسوا کرنا. فرمایا ایک کم نہ کریا کرو. اللہ نے نا قرآن مجید ایک سورت نازل فرمائی ہے، سورہ الہمزہ. اس سورت شروع چ رب نے کی فرمایا ہے؟ فرمایا ویل لکل ہمزۃ لمزہ، ہر ہمزہ تے لمزہ واسطے ہلاکت ہے، ہر ہمزہ تے لمزہ واسطے تباہی ہے، بربادی ہے، جہنم ہے. اے ہمزہ تے لمزہ کون نے؟ ہمزہ تے لمزہ او نے جیڑے عیب لگان والے، ذلیل کرن والے، لوکاں دے عیب تلاش کر کے انہاں نو رسوا کرن والے، اور ایک دوجے دیاں چگلیاں کر کے لوکاں نو لڑان والے. اسی انہاں کماں نو معمولی سمجھنے ہیں نا، انجام دیکھو انہاں دا کی ہو رہا ہے. ہمزہ تے لمزہ ایک دوجے دیاں کمیاں کوتاہیاں تلاش کر کے انہاں تے عیب لگا کے انہاں نو رسوا کرنا، اور اے دی سن کے انہوں پہنچانا، او دی سن کے انہوں پہنچانا، انہاں نو آپس وچ لڑانا، چگلی کرنا. فرمایا انہاں لوکاں واسطے ویل ہے. ویل دا معنی ہلاکت ہے، تباہی ہے، بربادی ہے. اور جہنم دے اندر ایک وادی دا نام بھی ویل ہے. فرمایا انہاں لوکاں واسطے او ویل ہے. یہ صرف اینے کچھ جرم دی خاطر جہنم میں جان گے. اس واسطے میرے رب نے کی فرمایا لا تلمزوا انفسکم، ایک دوجے تے عیب نہ لگایا کرو، ایک دوجے دی عیب جوئی نہ کریا کرو. تیسرا حکم فرمایا ولا تنابزوا بالالقاب، ایک دوجے نو الٹے ناواں نال نہ سدیا کرو. جیڑا نا سیدھا ماں پیو نے رکھیا ہے نا اسے نام نال پکاریا کرو. برے نام الٹے ناماں نال ایک دوجے نو نہ بلایا کرو. بئس الاسم الفسوق بعد الایمان، ایمان لے آن تو بعد اے برا نام صدنا فسق ہے، برا نام صدنا برائی ہے، برا نام صدنا اللہ دی نافرمانی ہے. فرمایا اس واسطے کوئی بندہ کسے نو الٹے نام نال نہ پکارے، برے نام نال نہ پکارے. یہ تینوں حکم اللہ نے سائے دیتے نے. اور اگے اللہ نے گل کتھے مکائی ہے؟ فرمایا وَمَن لَّمْ يَتُبْ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ، توبہ کر لو انہاں کماں تو، جے توبہ نہ کیتی تے قیامت والے دن ظالماں وچ کھڑیاں کر دیواں گا. جے نہ کما تو توبہ نہ کیتی تے روزے قیامت ظالماں وچ کھلار دیواں گا. کیڑے کماں دی وجہ تو؟ کسے نو حقیر سمجھ کے مذاق اڑانا، کسے دی عیب جوئی کرنا، تے نمبر 3 کسے دا الٹا نام سدنا. ساڑھے نزدیک انہاں دی حیثیت ہی کو نہیں اسی نا جی اے تے بس ایویں چھوٹی موٹی گل ہے جی میں آکھیا کی ہے والا. اے تے چھوٹی موٹی گل دی وجہ تو رب آندا جے توبہ نہ کیتی
ظالماں وچ شامل کر دیاں گا۔ اگلی آیت اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن، ایمان والیو اگلا حکم ہے کہ بدگمانی تو بچو، بغیر کسی دلیل تو ایویں کسی دے متعلق غلط گمان نہ بناؤ، کہ بعد بدگمانیاں گناہ بن جاندیاں نے، گناہ دی حد تک پہنچ جاندیاں نے۔ ایک بندہ بغیر کسی دلیل تو بغیر ویکھیو سنیو ایویں ایک بندے دے متعلق غلط خیال پیدا کر لیندا ہے، چند دنوں تو بعد وہ خیال یقین دے اندر تبدیل ہو جاتا ہے۔ وہ خیال کدے وچ تبدیل ہو جاتا ہے؟ یقین وچ۔ جدو یقین تبدیل ہو جاتا ہے پھر جدو بندہ او دے متعلق وہی گل کرتا ہے جیڑا پہلا او دا خیال ہوتا ہے پھر یقین بن جاتا ہے، تے او اگر گل او دے وچ نہ ہوئے تے او کی بن جاندی ہے؟ تہمت۔ کی بن جاندی ہے؟ تہمت، جھوٹی تہمت بن جاندی ہے، تے جھوٹی تہمت لگانا کبیرہ گناہ ہے۔ 80 درے سزا ہے اس بندے دی جیڑا بندہ کسی تے جھوٹی تہمت لگاندا ہے، اور اس جھوٹی تہمت دے پیچھے زیادہ تر کی ہوندا ہے؟ گمان، خیال، بدگمانی، بغیر دلیل تو، بغیر سوچیو سمجھیو، بغیر سنیو ویکھیو۔ اس واسطے میرا رب فرما رہے ہے لوگو بدگمانی نہ کرو، بدگمانیاں گناہ نے۔ اگے فرمایا وَلَا تَجَسَّسُوا، ایک دوسرے دیاں جسوسیاں بھی نہ کریا کرو۔ کی مطلب؟ ایک دوجے نو ذلیل و رسوا کرنا سے او دے عیب نہ لبیا کرو، او دیاں جسوسیاں نہ کریا کرو۔ اور اگلا حکم فرمایا وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا، تواڈے چو کوئی کسی دوسرے دی غیبت بھی نہ کرے۔ غیبت کنوں آندے نے؟ غیبت آندے نے کسی دی کن پیچھے او دے وچ موجود برائی نو بیان کرنا، کسی دی غیر موجودگی دے اندر او دے اندر موجود برائی نو بیان کرن دا نام ہے غیبت۔ اور غیبت کتنا بڑا جرم ہے، نبی پاک نے فرمایا الغیبت اشد من الزنا، اونا نقصان زنا دا نہیں ہوندا جنہ غیبت دا ہوندا ہے۔ غیبت زنا نالوں بھی سخت ہے، اتنا بڑا جرم ہے غیبت کرنا، جیڑا کہ سارے معاشرے عام چلدا ہے۔ ہر گھر وچ بیماری موجود ہے، ہر تھان تے بیماری موجود ہے۔ اللہ تعالیٰ سانو غیبت تو محفوظ فرمائے۔ اور ایک غیبت دا جرم اونی دیر تک معاف نہیں ہوندا جنی دیر تک وہ بندہ معاف نہ کر دے جدی غیبت کیتی ہے۔ جب تک وہ بندہ معاف نہ کرے جدی غیبت کیتی ہے رب معاف نہیں کرتا۔ ایک حدیث میں چاہتا ہے یہاں تے وہ بندہ معاف کر دے تے یا پھر تسی او دے واسطے اللہ کولو اونی دیر تک استغفار کردے رہو جنی دیر تک تہاڈی زندگی ہے، یعنی ساری زندگی اس بندے واسطے رب کولو معافی منگو کہ یا اللہ میں فلانے بندے دی غیبت کیتی سی تو انہوں معاف فرما دے، پھر تہاڈی بچت ہو سکتی ہے۔ تے جے انہوں بھی معاف او دے کولو بھی معافی نہ منگی تے اللہ کولو بھی او دے حق وچ معافی نہ منگی تے قیامت والے دن رب نے تانوں کھلار لینا، ہاں بھائی تو غیبت کیتی سی جواب دے۔ اور قیامت والے دن انہاں دی وجہ تو نیکیاں دے کے جان چھڑانی پینی ہے، تے جدوں نیکیاں اسی دوجیاں نوں دے چھڑاں گے تے آپ کتھے جاواں گے؟ اللہ سانو انہاں کماں تو محفوظ فرمائے۔ اس آیت وچ بھی رب نے 3 حکم دیتے ہیں، کیڑے؟ نمبر 1 فرمایا بدگمانی نہ کرو کسے دے متعلق، نمبر 2 جاسوسیاں نہ کرو، نمبر 3 کوئی کسے دی غیبت نہ کرے۔ اور غیبت دے متعلق اللہ فرماندے نے ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ، تواڈے چوں کوئی پسند کردا ہے کہ تسی اپنے مردہ بھرا دا گوشت نوچ نوچ کے کھاؤ؟ کوئی بھی پسند نہیں کردا، اپنے مردہ بھرا دا گوشت کھانا کوئی بھی پسند نہیں کردا۔ فرمایا جیڑا بندہ کسی دی غیبت کردا ہے انجی ہے جویں مردہ بھرا دا گوشت نوچ نوچ کے کھاندا ہے۔ واتقوا اللہ، اللہ کولو ڈر جاؤ،
انہاں کماں تو بعد آ جاؤ، رب کو ڈر جاؤ تے اللہ کو توبہ کر لو۔ ان اللہ تواب الرحیم، انہاں کماں تو رب کو معافی مانگ لو، اللہ توبہ قبول کرنے والا ہے۔ رب تہاڈا توبہ تہاڈی قبول کر لے گا، تہاڈے تے رحم فرما دے گا۔ اے او مسائل نے جڑے سورہ الحجرات وچ اللہ تعالیٰ نے اور بھی کئی مسائل بیان کیتے ہیں، میں چند ایک جڑے بیان کیتے ہیں، اگر انہاں تے عمل کر رہا جائے بندہ بڑیاں ساریاں خرابیاں تو، برائیاں تو، بڑے سارے لڑائیاں جھگڑیاں تو، دنگے فساد تو محفوظ ہو جاندہ ہے۔ اللہ منت وانو کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادی له، واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له، واشهد ان محمدا عبده ورسوله۔ ایک سوال کسی بھائی نے کیتا ہے، نماز وچ سر تے ٹوپی پانا نبی پاک دی سنت ہے کہ نہیں؟ نبی پاک علیہ السلام کثرت دے نال سر ٹک کے نماز پڑھتے سن، پگڑی پہن کے، یا کوئی ٹوپی وغیرہ دا بھی بعض روایتاں ذکر آندا ہے کہ آپ نے ٹوپی پہنی یا پگڑی بندی، تے اکثر نماز نبی پاک علیہ السلام اسی طرح پڑھتے سن، تے لہذا کپڑا کوئی کول موجود ہوئے تے سر تے رکھ کے نماز پڑھنی چاہیے۔ نبی پاک دا زیادہ تر عمل یہی ہے۔ لیکن یہ بھی مسئلہ سمجھ لو کہ اگر کوئی بندہ بغیر ٹوپی پان تو یا بغیر کپڑا سر تے رکھن تو نماز پڑھ دے، آیا وہ دی نماز ہوندی ہے کہ نہیں؟ بالکل ہو جاندی ہے۔ کسے حدیث وچ بلوغ المرام تو لے کے بخاری مسلم تک جتنیاں بھی حدیث دیاں کتاباں اس دنیا تے موجود نے، کسے ایک کتاب وچ ایسی حدیث نہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مرد واسطے نماز پڑھن لئی سر نو ٹکنا ضروری قرار دیتا ہوئے اور آکھیا ہوئے کہ سر تے کپڑا لے کے ٹوپی پا کے یا رومال بن کے تے پھر نماز پڑھو، پھر نماز ہوئے گی، وگرنہ نماز نہیں ہوئے گی۔ ایسا میرے پیغمبر نے کدھرے نہیں فرمایا۔ مسئلہ یہ کہ مرد بغیر سر تے کپڑا رکھیو نماز پڑھے تے وہ دی نماز ہو جاندی ہے، لیکن اگر کول کپڑا ہوئے تے پھر سر تے رکھ کے پڑھنا افضل ہے، بہتر ہے، کیونکہ نبی پاک سر تے کپڑا رکھ کے نماز پڑھتے سن۔ تے جے کول نہیں تے پھر تسی ننگے سر اگر نماز پڑھ رہے ہو تے نماز وچ کوئی نقص نہیں، کوئی کمی نہیں، نماز بالکل صحیح ہے، بالکل درست ہے۔ اللہ تعالیٰ سانو سنت دے مطابق اعمال کرن دی توفیق عطا فرمائے۔ ربنا آتنا خیر الدنیا و خیر الآخرہ واصرف عنا شر الدنیا و شر الآخرہ۔ اللہ جتنے بھی مسلمان فوت ہو گئے نے سب دی مغفرت فرما۔ اللہ جڑے بیمار نے انہوں نے صحت کاملہ عاجلہ نصیب فرما۔ پریشانہ دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرما۔ اللہ دکھیاں دے دکھ دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما، بے اولاداں نوں نیک اولاد نصیب فرما۔ اللہ سنو سارے انو کتاب و سنت دا پیروکار بنا، جنی دیر زندگی اسلام تے زندہ رکھی جدو موت دے میں ایمان والی نصیب فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم کما تحب و ترضا۔